اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم منبر مبارک دے اوتے چڑھن لگے نے، منبر مبارک دے اوتے خطاب کرنے واسطے چڑھن لگے نے تے پہلی سیڑھی دے اوتے اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم اپنا پیر مبارک رکھے تے آپ نے فرمایا آمین، دوسرے تے رکھا فرمایا آمین، تیسرے تے رکھا فرمایا آمین۔ تمام صحابہ کرام پوچھن لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کدے پہلے اس طرح دا عمل اسی نہیں ویکھیا جس طرح دا تسی آج کر کے دکھایا ہے۔ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جدوں میں پہلی سیڑھی تے قدم رکھیا سی تے اللہ پاک دی طرفوں جبریل امین علیہ السلام تشریف لے کے آئے اور انہوں نے فرمایا کہ ہلاک ہو جائے، جبریل امین فرما رہے نے ہلاک ہو جائے وہ بندہ جیڑا ماہ رمضان نو پاوے اور وہ بندہ روزے رکھ کے اپنی بخشش اور مغفرت نہ کروا لے کہ میں کیا آمین۔ اے پیارے آقا علیہ السلام جناب دوبارہ مخاطب ہوئے، جبریل امین علیہ السلام نے ارشاد فرمایا کہ تباہ و برباد تے ہلاک ہو جائے وہ بندہ جڑا زندگی دے اندر اپنے والدین پائے اور انہاں دی خدمت کر کے جنت نہ حاصل کر لوے۔ پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا آمین۔ پھر تیسری باری فرمایا کہ انہوں نے فرمایا کہ ہلاک ہو جائے وہ بندہ جن کے سامنے میرا درود و سلام پڑھیا جاوے اور میرے اتے وہ درود و سلام نہ پڑھے، جن کے سامنے میرا نام لیا جائے اور درود و سلام نہ پڑھے تو میں کیا آمین۔ پیارے صحابہ کرام نے ارشاد فرمایا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم والدین دی تابعداری، رمضان دا اکرام احترام اور یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تواڈے اتے درود و سلام مطلب آیا کہ فرض ہو چکے ہیں، سبحان اللہ، فرض ہو چکے ہیں۔ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے والدین دی جدوں یاد کرتے سی میرے کریم آقا علیہ السلام انہاں دی یاد دے اندر پھر کی کرتے سی میرے بھائیو دوستو پھر صدقہ و خیرات کرتے سی، کی کرتے سی؟ اللہ دی پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے معمولات زندگی بن گئے۔ میرے کریم آقا علیہ السلام نے اس مہینہ نو مواسات دا مہینہ ارشاد فرمایا۔ اللہ دی پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اے غریباں دے نال ہمدردی پیار محبت دا مہینہ عطا کیتا ہے تاکہ اللہ پاک اپنی بخشش اور رحمتاں اس بندے دے اوتے نچھاور فرما دے وے۔ اللہ دی پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اوے ماہ رمضان دے سارے روزے رکھن والا، لیکن اگر اللہ پاک نے استطاعت دیتی ہے استطاعت تو بعد اگر وہ فطرانہ ادا کر کے نہیں آتا تو انہوں ضرورت کوئی نہیں کہ اے عیدگاہ دی طرف آ جائے، کہ انہوں نے ضرورت کوئی نہیں کہ اللہ پاک نے جتنے احکام اپنے دسے نے اوتے مسلمانہ دے نال پیار محبت دا طریقہ بھی دسے ہے اور فطرانے دا نظام اس گلوں آیا کہ اللہ پاک نے اس مہینے دے اندر مومن جڑا غریب ہے ان دی غمگساری ان دی دلداری کرنے واسطے اے فطرانے دا نظام بنایا۔ مسکین یتیم کوئی بھی ہوئے انہاں دے نال پیار محبت دا مسلمانوں نے ایک طریقہ دسیا۔ اے مہینہ آیا مواسات دے واسطے آیا۔ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اے جڑا مہینہ ہے مومنہ دے نال اور انہاں غریب مسکینہ دے نال کہ جنہ دے اوتے تسی خرچ کرو گے تو اللہ پاک ثواب کتنا عطا فرمائے گا؟ 70 گنا۔ کتنا؟ 70 گنا۔ عام انداز دے اندر تسی خرچ کرو گے تو انہوں صرف 1 روپے دی جنہ بھی اجر بندہ وہ عطا فرمائے گا، لیکن اللہ پاک اس مہینے دے اندر 70 گنا فرما کے 70 دا اللہ پاک اجر عطا فرمائے گا۔ اس میں اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دا اے معمول سی جدو اپنے والدین نو یاد کرتے تھے اس مہینے دے اندر آپ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم زیادہ تو زیادہ جڑا سی خرچ جڑا کرنا شروع کرتے سی۔ اللہ دی پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے امت دے واسطے اے غم گساری دا جڑا القاب ارشاد فرمائے نے اللہ پاک نے انہوں اپنے پیارے قرآن پاک دے اندر انہوں زکاة دا نام دے چھڑیا، انہوں صدقات دا نام دے چھڑیا۔ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا السائی الی الارمل
دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا السائی الارمل والمسکین، اور مسکین تے بیوہ دے نال دوڑ دھوپ کرنے والا، انہاں دا خیال کرنے والا، انہاں دی روٹی روزی دا بندوبست کرنے والا، انہاں دے بچیاں دے کپڑیاں دا اہتمام کرنے والا، اور انہاں نو روزیاں دی ساری تے افطاری کران والا، اللہ دے پیارے حبیب صلی اللہ